سامنے کرا آ دنیا دیا مصروفیاتاں تو ٹائم نکال آ دنیا دے کاروبار دے اندروں ٹائم نکال آ دنیا دیا کھجلاں دے اندروں ٹائم نکال آ میدان معاشر نو اپنے سامنے لے کر کے آ جا میدان او میدان جتے ساری کائنات جمع ہوئے گی جسم دے ہوتے کوئی کپڑا نہیں ہوئے گا کوئی صاحبان نہیں ہوئے گا کوئی مددگار نہیں ہوئے گا صرف اللہ رب العالمین دی ذات ہوئے گی فرمایا جس بندے نے اللہ نو منا لیا اللہ نو رو رو کر کے منا لیا فرمایا او بندے فرمایا ولا خوف ولا ہم یحزنون ایسے لوگاں دے نہ کوئی خوف ہوئے گا اور نہ یو غمگین ہون گے ایسے لوگ کامیاب و کامران ہو جان گے کیڑے لوگ جنہاں نے اللہ دی زمین دے اتے رہ کر کے اللہ نو منایا اللہ دے سامنے رون والے اللہ دے سامنے رون والے اے رمضان دیاں قدرہ کرنے والے رمضان المبارک دے روزے رکھنے والے ایسے لوگ ہون گے نمازاں نو نہیں ضائع کرنے والے نمازاں پڑھنے والے آجا اے مہینہ ٹریننگ دا مہینہ اس مہینے اندر ٹریننگ بنا لے پورا سال رب دی عبادت دے اندر گزار اے نہیں سوچنا ایک ہی بس مہینہ ہے اے دے اندر ہی بس نمازاں پڑھ لیا روزے رکھ لے رات نو قیام کر لیا بس پورے سال دا ہی کفارہ ہے نا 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 اے مہینہ رب نے اس واسطے لے کر کے آندا اے دے اندر ٹریننگ واسطے لے کر کے آندا اے دے اندر ٹریننگ کر لو پورا سال رب دی عبادت دے اندر گزارو رب دے سامنے پہ کر کے گزارو نمازی بن کر کے گزارو آؤ نمازی بن جاؤ نمازی بن جاؤ اوہ جنتاں تینو جنت وڑن دیاں کر لے فکراں بنج نمازاں پڑھن دیاں اوہ جنتاں تینو اوہ جنت وڑن دیاں کر لے فکراں پنج نمازاں پڑھن دیاں فجر دے بارے سوہنے نے فرمایا ہے منافق جو مسجد نہیں آیا ہے کرو تیاری ڈبی اوہ دنیا چترن دیاں کر لے فکراں پنج نمازاں پڑھن دیاں تینو پیاری اوہ نیند پیاری نہیں تم بستر چھوڑ میاں اوہ نیند پیاری نہیں اوہ بستر چھوڑ میاں مومن دی صف وچ دل نو جوڑ میاں اوہ نیند